توجہ کر توجہ لائے ونجو اس نو نال جندو تے میں اللہ نو بھی یقین صدیق اکبر 3-4 راتی پہلے آیا ہے آ کے آدھا انی متخلب اللہ دے پاک پیغمبر میں بالکل مغلوب ہو گیا میریاں ہڈیاں برداشت نہیں کردیاں سٹانوں پتھر تک تک کے مرے دن میرے 360 جوڑ نہ کمزور کر دیتے جی حکم دے وہ تا میں ٹر ونجا کیوں نبی کریم فرماندے نے یار میرے ذرا ٹھہر کلیاں جاندیاں نہ تو سونا لگنا ہے تے نہ میں محمد سونا لگنا جوڑا رل اللہ جوڑا رل کے جدو چلیا میں انتظار اپنے ان ڈٹھے یار دی پیا کرنا ہو سکتا ہے مینوں بھی کوئی حکم دے وے میرا دل لگا ہے تو میرے نال پھدنا ہے میں تیرے نال جھکنا دوویں رل کے چلیے تا جو حکم آیا اللہ کریم فرماندے اسے نو لائے جا جنوں تو ٹھلیاں دتیاں تے میں تیرے نال نو رلیاں دتیاں جفیاں پا کے ٹر جاؤ ہاں ہاں چلے چلے اللہ اللہ سواریاں نہیں پہ بھیجندا اللہ کول رف رفا دی کوئی تھوڑ کوئی نہیں براکاں دی تھوڑ کائی نہیں اللہ کول کوئی ٹم ٹما دی تھوڑ کائی نہیں اٹھاں تے گھوڑیاں دی تھوڑ کائی نہیں فرشتیاں دا ٹولا چا بھیجیا جو میرے محمد نو چاہ کے پہنچاؤ بھیجتے سکدا ہے پر اللہ پاک تجویز نہیں کیتا تے محمد انج منگدا کوئی نہیں کیونکہ رب دی کیتی تے شاکر ہے اللہ فرماندا ہے پیدل ٹر کی کر توجہ ہے پیدل چل اللہ پاک اللہ کیوں ٹرن نال حرکت آونی حرکت وچ برکت آونی اے ضبط پیا ہوندا ہے اتو قرآن پاک والی برکت آئی ہے کلو محمد نو حرکت آئی ہے اور آخر جتھے جتھے حرکت ونجنی ہے اتھے برکت بھی نال ونجنی ہے اللہ پاک دے پاک پیغمبر نو ٹوریا پیدل کیوں تاریخاں اٹھا کے ویکھو پورے جہان دیاں تاریخاں دے برکے تانوں دسے سن کہ میاں مکے کو لا کے مدینے توڑی 450 کلومیٹر دا فاصلہ ہے تے محمد کریم دے ٹرن تو پہلے زمین دی حالت آئی جڑے بندے دا پیر اٹھے پائے ونجیا مکے تو لا کے مدینے دے ہتھ وچ چالے اونوں چتری تے کوڑ تے جزام دی مرض پیدا ہو جاندی ہے ہنجیراں دیاں مرضاں پیدا ہو جاندیاں اللہ پاک نے محمد نو اس ویلے ٹوریا ہے جڑے ویلے حرکت آئی ہے حرکت اس ویلے کرائی ہے جڑے ویلے برکت آئی ہے جدو حرکت تے برکت دوویں رل گئیاں اللہ فرماندا ہن تو پیدل ٹر کیونکہ تیرے ٹرن نال زمین دیاں نحوستاں ختم ہو ون ضبط پیدا کرنا ہے اللہ پاک نے ہاں جی ٹردے جا رہے ٹردے صدیق اکبر کہندا ہے یا رسول اللہ مینو بھوک پئی سی تیندی نبی کریم فرماندے نے پھر کے علاج اکھے آنگا بدوشش گرفت وقت کے علاج اکھے جناب ایک علاج تے ہے مینو اجازت دو تو میں تینوں اپنے کندھیاں تے چا لواں میری بھوک دا علاج اور 14 طبق دا بھار 14 طبق دی رل ونجے کائنات نبوت دا بھار نہ چاہے حضرت علی بھی آکھے یا رسول اللہ میں تانوں کدے کدے چاہ لواں نبی کریم فرماوے علی او میرا علی رب کرے تیری بھلی ہے تے حق دا ولی پر تین تو نہیں چاہ سکتا میری نبوت دی ٹھلی حضرت علی نو جواب ملے تے صدیق اکبر ہوئے بھی بھوکا پیٹ بھی بھوکا ہے وقت بھی مطالبہ کردا ہے میرا دل کردا ہے جے محمد کریم نو اپنے کندھیاں تے چک لواں تے میری بھوک دا علاج نبی کریم دے سامنے موڈھا نکا کیتا جی کے موڈھے کرن نال نبی کریم چڑھ گئے سوار
ہو گئے صدیق اکبر چائی بھی ویندا ہے کہ ویندا الحمدللہ الذی اطعمنی اللہ تیرا شکر ہے جے مینوں بغیر روٹی کھاتے دے رجا چھوڑے اللہ اللہ جا رہے توجہ ہے جاندے پین تے جاندے پے چلدیاں ہن نبی کریم فرماندے نے صدیق اکھے لبیک جی غلام حاضر اکھے یار ہن مینوں ایک ضرورت ہے پیاس لگی ہے کہ لگی حرکت آئی تا پیاس بھی آئی پر جتھے حرکت ونجے اتھے نال کیوں حرکت تے برکت دوویں کٹھیاں ہو گئیاں زمین والا تے عرش برین والا کٹھے ہو گئے ہن اس واسطے دوہاں دے نظارے ہوندے جے تلوے نو رب تو ملیا ہے تا اتلے نال سب تو ملیا ہے اللہ پاک فرماندے کہ میں انج طرح کیتا ہے دوویں ذاتاں ملیاں ایک بات ملی ایک ذات ملی کیسا ہے میری بات ملی محمد دی ذات ملی اس واسطے برکات بھی ملے اثرات بھی ملے آیات بھی ملے جماعت بھی ملے پایات بھی ملے باغات بھی ملے آنات بھی ملے شانات بھی ملے کہڑے انداز نال ملے اللہ دے نبی فرمانے نے صدیق یار مینوں پیاس لگی کوئی ترلا کریا صدیق کہتا میں صدقے ونجا میرے مائی باپ تیری جتیاں مبارک دے تلے قربان ونجن خاک بن کے تیرے تلے لیٹا تے وقت بھی مینوں نصیب مقدراں دے بھاگ جاگے میں جی کے کراں اکھیا ویکھ لے بنظر الا بعیدن او ویکھ دور ایک جھوپڑی ملعون پئی ہوندی کئی پکھی واس بندے نہیں مینوں ایتھائی لہا چھوڑ ون کے تے پتہ کر متا کوئی نہ دی جھگی اچ کوئی پیون دا پانی دا چلو مل ونی اللہ توجہ ہے ماشاءاللہ بڈھڑے آدمی دے پیچھے جڑا بیٹھا ہے رتی پگڑی ٹوپی والا جڑا ہن پہ ہوشیار ہو کے ہائی ہوئی اللہ اللہ صدیق اکبر نے اتارے آپ ٹر پہ جھوپڑی چوانی کے جاتی ماریے جات مار کے صدیق اکبر بیٹا ایک بڈھی مائی بیٹھی چرخا بولو چرخا کتیں دیے جاتی پا کے دیا اما او اما چرخا بھجائی بیٹھی ہے آتی ہے کہڑا ہے مینوں اما کھانا لا میرے سکے پتر دا تے آواز کوئی نہیں میرا سکا بچڑا وہی میرے خاندان چوں بچیا ہے ہور تا میرا متر کوئی نہیں رہ گیا لگدیاں لانیاں وچوں سجنا وچوں کوئی نہیں رہ گیا ایکو میرا پتر بچیا ہویا ہے میرے خاندان چوں تے یا میں دی امڑیاں تے 7 دن ہو گئے او میرے واسطے کھانا دانا لین گیا ہویا ہے اجے توڑی نہیں آیا پتہ نہیں ہویا کہ جیندا تے تو کون ہے اوپرا تو آوازاں نال مینوں آکھن والا یا اما او میری امی مینوں پتہ کوئی نہیں تو کون ہے اُتا ویکھ کے کہندی آتی من انتا کون ہے کہندے انا رجل ابن السبیل میں سفری بندہ اکھے کل ہے کہ کوئی ہور بھی نال وہ آدھا جناب میرے نال ایک رفیق میرا اکھے وہ پوچھ دیئے وہ کون ہے تے کے کریں دائی کے کردہ ہوتا ہے تیرے نال دا ساتھی اور سوچے لگا یہ میں دسوں جو میرے ساری دنیا دی کائنات دا لاڑا ہے
اللہ دی لگے ہوئے باغ دا پھم ہونے اللہ دی قدرت دے کرائم بیک دے عرق دا قطرہ ہے اللہ دے پوری کائنات دے دودھاں دا مکھن نکلیا ہویا ہے ساری کائنات دا لینڈ لاٹ سارے لینڈ لاٹاں دی تخت دی تاج ساری دنیا دی انسانیت دا راج محمد کریم تے متا اے بھی سنی ودی ہوے جویں مکے والے ہے جے متا ہو سکدا ہے جے گھورن پائے ونجے متا ہو سکدا ہے تمبڑ پائے ونجے تے میں محمد دی شکایت برداشت کوئی نہیں کرنی اے دا گاٹا مروڑ کے میں رکھ دیونا ہے اس واسطے ہوے تاں کوڑے رون نالو چپ چنگی ہے کوئی موڑا مارا ایہو جیا مارا جو کوڑ بھی نہ بنے کوڑ بھی صدیق ہوندا ہے جڑا بھول کے بھی کوڑ نہ مارے او صدیق جڑا آپ بھی سچا تے سچیاں نو بھی سچا کر کے دکھائے سچیاں دے پیچھے کوڑے بہتان لاون والیاں نو ہی کوڑا کر کے دکھائے تے نیند وچ بھی کدے بشولیاں نال جھوٹ نہ بولے اللہ پاک نے تائیں ابو بکر دا مقام وہ بنایا ہے جڑا موسیٰ تو بعد اللہ نے ہارون پیغمبر دا بنایا موسیٰ علیہ السلام نے اللہ پاک نو آکھیا مینوں بھیجیندا تپے پر مینوں صدیق دی لوڑ کی ہے یا ارسلو مایا ارسلو اے میرا پھرا جڑا سال میتھوں وڈا ہے یا چھوٹا ہے دو قولاں وچ اس نو بھیج میرے رلے کے بنا کے بھیج ردا ان یو صدقنی مینوں صدیق دی لوڑ تے صدیق میرا پھرا چاہیدا ہی ہور کہے تے وسا مینوں کوئی نہیں اللہ فرمایا چلو اے تیرے رسالت وچ بھی میں شریک کر دیتا رسول بھی تے صدیق بھی مگر جدا محمد دا نمبر آیا محمد منگیا نہیں محمد حضرت موسیٰ آپ تجوید کیتا آپ منگیا محمد منگیا نہیں کیوں محمد دے اندر اج حرکت کوئی نہیں اپنی ضرورت واسطے منگنا کوئی نہیں ضرورت دا معاملہ ہوے تے اللہ تے چھیڑ دیونی ہے او قبرہ چٹن والے اپنے محمد دا خیال بھی کر محمد نو تے ضرورت بھی پوے تے اپنے اللہ دا دربار چھڈن واسطے تیار نے اللہ آپ تجوید کیتا ہے اطلاع بھیجیے او میرا پیغمبر محمد کریم موسیٰ نو لوڑ پوے صدیق آپ چنے تینوں لوڑ بھی کائی نہیں پر تیرا صدیق میں آپ چننا ہے پیغمبر دا چنیا ہویا وہ تو اس مقام تے نہیں پہنچدا جتھے اللہ دا اپنا چنیا ہویا پہنچ جاوے اس واسطے رسالت تا صدیق نالو اعلی ہے مگر صداقت دے معاملے وچ جویں صدیق محمد دا ہی اور کسے دا نصیب نہیں سبحان اللہ ماشاءاللہ اللہ اللہ ہاں جی صدیق اکبر کہندا ہے امی رجل یہدینی سبیلی او میرا ساتھی ہو جیا ہے جتھوں میں بھلن لگا تے مینوں توڑ رستے تے مائی سمجھیا جنگل دے رستے دی گل پیا کریندا ہے تے حضرت صدیق اس رستے دی گل کی تھی جتھے توڑ اللہ دی رحمت جفیاں پا کے ملدی ہے اچھا او کہن لگی وے پترا میں ویکھاں تا صحیح تیرا ساتھی کی ہو جیا ہے تو تے آیا میری جھکی تے میری پکھی تے کلی تے او نہیں آیا اگا اوے میاں اپنے ساتھی دی گل کرن والے میں تے اس در ویکھ کے حیران انکا شمسن آہا اے بندہ نہیں ہے تا کوئی سورج انکا شمسن والملوک کواکب ایہو جے ساتھی وی نال ہووے تے وت وی بھوک لگے گل تک آئی نہیں مینوں اللہ بیت اللہ دے خدا دی قسم ہے 7 دن ہو گئے میرا پتر واپس نہیں آیا تے تیرے ساتھی نو ویکھن نال 7 دناں دی بھوک میری تے تینوں اجے بھی بھوک تے پیاس لگی ہوئی ہے صدیق اکبر آدا اماں مینوں اللہ پاک دی قسم ہے مینوں تک آئی نہیں
ہائے ہائے میں قربان کرا سارا گھر، نہ میرے کو پانی دا لپے نہ کوئی دودھ تھے۔ نبی کریم کو گیا ون کے نبی کریم فرمانے مائی نو آکائی بکری بھید ہوئی لسی دبلی پتلی نکمی جئی اوہ دے چاہتے والتے نو ولا دے سو کیا کرے سو کیوں حرکت تو شروع ہوئی ہے قرآن نازل ہویا ہے عرش بری نالا برکت بھی نال جھوٹے پئی مرندی نبی کریم نال تازیاں گلاں پیاں کھڑک دیاں تاں جو نبی کریم فرمایا ہے صدیق اکبر آتا ہے امی یا بکری جڑی بھاویں دودھ دیندی ہے کہ نہیں کھیر دے تے بھاویں نہیں ہاں بچڑا تساں ڈہن واسطے کھیر لون واسطے دودھ چوون واسطے لائے ہوندے ہو اکھے امی میرے نال دا ساتھی آتا ہے کئی لئی اکھے اکا لائے ہوندے ہو اکھے کوئی نہ واپس ولا دے سو امی جان تینو نبی کریم دا ساتھی نکھلا دا ہے مائی آتی ہے بھاگ لگے نے تانوں اے دیکھ لے بکری کھلی اے چھوٹی جئی پٹھوری آئی جنوں میں پالیا جمی تے پالیا منک دی بھی مینگنا کریں دی گاہ کھان دی سارا کچھ ہرک دی ہرک دی پر اج توڑی جوان بھی نہیں ہوئی پجت بھی نہیں ہوئی نر بھی دے نیڑے نہیں آیا حمل بھی کوئی نہیں ہویا اے جڑ دی جڑ کھلی 60 دی 60 اس نو کے کرے سو نبی کریم سڈ کے دن صدیق یا آون دے سبحان اللہ یا کھل کے مائی کولو جتنا چر صدیق دے گلا کھلا کرے نا اتنے چہرے چنا آپس وچ کر لئیاں سبحان اللہ ادو حرکتاں شروع ہیں ادو برکتاں شروع ہیں ادو ربط شروع ہے ادو ثبت شروع ہے اللہ اللہ یہ اس نال اس نو رنگ لگا ہے تو اس دے آمن نال اس نو بھی رنگ لگ گیا ہے اس دے نال اوتے بھاگ جاگ پے اوتے نال اوتے بھاگ جاگ پے اسی طرح لسی دبلی بکری پکڑی صدیق اکبر لائے کے آیا ہے نبی کریم فرماندے اے مینوں پکڑا چا تے مائی نو آ کوئی تھان لایا وے برتن بھانڈا لایا وے نبی کریم ایک ہاتھ نال کان پکڑے ہوئے بکری دا دعا تھتے پھیر کے کھلے پڑ دے تبارک الذی نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا کہ کھلے دن برکت والا کون ہے اللہ تے آیت اسے قرآن دی کھلے پڑھ دن جی دے نال برکتاں تبارک الذی ٹھیک ہے نا اج مسلمان دے دل چ برکت کھٹ ویندی ہے جو قرآن پڑھیا یاد ہے یار پیرا دی گل تے کائنس کیتی بڑا بے ایمان مولوی وہ شاہ بیرام تے حسن بانو دے قصے تے پاٹیاں پرانیاں کہانیاں او تا شلی تے ولی تے سلی تے تلی تے ٹیٹو تے پھتو تے آمدو گھسیتے دی گل تک آئی نہیں آئی ننگ ملنگ لفنگ تھڑنگ تے ریلے بہیلے بکھیلے تے میسے سنگ تے بجیلے انہاں دی گل کائی نہیں آئی یاریاں باریاں دی کائی نہیں ہوئی بادشاہ سنکا تے کنڈے کی دے گئے نیازاں امامہ دیا کی دے گئیاں دیگڑے مائیاں دے کی دے گئے کنڈے رسول واہیاں دے ٹوپے امام پاکاں دے مصری دی ڈال کی دے گئی ارواح امامہ دی کی دے گئی بادشاہ نہ اتھے قصہ نہ کہانی ہے اللہ فرماندہ جیڑی شاہ کرے تیرا ایمان سڑ سی جے ایمان چ حرکت آونی ہے تو قرآن نال آونی ہے اور کر کتاب نال جے سڑے ہوئے بھاگتا ہے مسلمان دے جاگڑن تکیندے نال تے قسمت ویکھو اپنی قرآن پڑھی ہوئے تو کیا دیں یار قرآن تو آتا ہے مردے مر کے کرائے حدیث کی وقت یہ گل کرن نال بندہ کافر ہو یہ گل بس قرآن تو آتا ہے نہیں سنتے تھے حدیث آتی ہے ایک گل کرن والا کٹر کافر اسلام دی رتی کائی نہیں کیوں اے حدیث ہے کہندی محمد دی قرآن ہے کہندا اللہ دا اللہ دی کتاب تے محمد دا خطاب آپس وچ بھڑ دے لڑ دے اگوں اللہ دی کتاب ہوندی ہے پچھوں محمد دا خطاب ہوندا ہے سارا جہان لڑ سکدا ہے قرآن تے حدیث لڑ نہیں سکدا جھوٹا بے ایمان تے کذاب ہے
وہ حدیث ہی نہیں جڑی خدا دے قرآن دے خلاف کئی سمجھ آتی پئی ہاں وہی پہ جی اتارنا ہوتا وہی جی ہاں جی توجہ کر تبارک الذی نزل الفرقان نزل علی عبدہ نزل آخو اتو بھیجیا کہندے اتے عبدہ اتو آیا ہے ایک ہی دہی نہیں نزل الفرقان حوالہ اقتباس تفاعل دا پہ دین دے جویں اتو آیا ہے اے تلواں تاں ٹریا ہے اللہ میں ٹریاں تا حرکت آئیے تے میں تاں ٹریاں جی اتو برکت آئیے ہن برکت حرکت مل گئیاں رب تے ثابت مل گیا علم تے عمل مل گیا ذات آیات مل گئی بات کائنات مل گئی برکات اثرات مل گئے اثرات جماعت مل گئی دو ہاتھ مل گئے تاڑی وجے ہی وجے ایک ہاتھ نال نہیں وجدی ہوندی اللہ حرکت بھی مل گئی ہے برکت بھی مل گئی ہے برکت کی ملی ہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا یا پردے ہی کھلن اللہ دے پیغمبر بکری دے سر تے ہاتھی پھیری ویندن حضرت صدیق رو آدن چو حضرت صدیق اکبر ولٹوئی بھر گھندل آدن یا رسول اللہ بھری گئی اکے سج کے آگ بڈھے نو لایا وے اور بانڈا اور چیخ وجیے دعا لایا یہ تریا لایا یہ چوتھا لایا یارہ بھانڈے ہوتے گھر دے بھرے گئے پیچھے اتات کر کے آدھئے واللہ معافی بیتی شیئن او سوڑیو اپنے سجانو آگ اللہ دی قسم میرے گھر دے برتن مک گئے نبی کریم آدھے مائی نو اللہ دے جلال دا پتہ جو کوئی نہ ہویا مائی دی جھگی جدا بھانڈے مک گئے نہیں تا قیامت توڑی دودھ کدے تھڑا چو سکن واسطے تیار نہ یہ تلو رب تایا تا اتو بولو تلو حرکت آئی تا اتو برکت آئی اس واسطے حرکت دا منکر بھی کافر تے برکت دا منکر بھی کافر